اسلام آباد ڈسٹرک اینڈ سیشن کورٹ دے طرح گرے مقدمہ کے گرفتار دا پی ٹی آئی ایم این اے صالح دا پی ٹی آئی ایم این اے صالح محمد پر جوڈیشل ریمانڈ جیل تلے گلے دے پر مقدمہ کے دہاغا دو گارڈز ہم شامل وہ کم چہاغا سرا جیل تلے گلے شوی دی واضح حدی وی چی احتجاج دوران دا ایم پی اے صالح محمد گارڈز لخوا ڈزی شوی وی مهم خبر نتا سو خبر دو اسلام آباد ڈسٹرک اینڈ سیشن کورٹ د ترہگرے مقدمہ کے گرفتار دا پی ٹی آئی ایم این اے صالح محمد پر جوڈیشل ریمانڈ جیل تلے گلے شوی دے پر مقدمہ کے دہاغ دو گارڈز ہم شامل وہ کم چہاغ سرا جیل تلے گلے شوی دی واضح دی وی چی دے احتجاج دوران صالح محمد گارڈز لخوا ڈزی شوی وی.